حق دا ولی ہے، شیر جلی ہے حق دا ولی ہے، نائب غنی دا سونا پیر علی ہے، نائب غنی دا سونا پیر علی ہے، فاتح خیبر جرت دی تصویر علی، چچا زاد نبی دا سونا پیر علی، چچا زاد نبی دا سونا پیر علی۔ علی دا میں غلام ہاں، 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 کہتا سر عام ہاں، علی دا میں غلام ہاں، پڑھدا قصیدے او دیتا ہوں صبح و شام ہاں، پڑھدا قصیدے او دیتا ہوں صبح و شام ہاں، علی دی خلافت دے منکر جڑے گن، علی دی خلافت دے منکر جڑے گن، کیتے رہندا انہاں دیاں نیندراں حرام ہاں، علی دا میں غلام ہاں، علی دا میں غلام ہاں۔